الحمد لله الذي يقول الحق ويهدي السبيل، والصلاة والسلام على حبيبه هادي السبيل وعلى آله وأصحابه هم أهل الجميل. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا حبيب الله. جوئیاں والا موڑ ضلع شیخوپورہ دا ہر سال مجاہد اسلام مولانا محمد فیصل صاحب دی زیر عمارت اور زیر سرپرستی منعقد جلسے دے مہمانان سادات کرام اور شرکائے اعظام، السلام علیکم ورحمۃ اللہ. آج دے موضوع راتی اعلان کیتا سی سیدنا امیر المومنین خلیفۃ المسلمین حضرت امیر معاویہ دے بارے جھوٹ اور چند اعتراضات. دوستو، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے متعلق ساڈے سلف صالحین یعنی صحابہ، تابعین، تبع تابعین، ائمہ مجتہدین کی عقیدہ بیان فرما گئے نے. یہ تفصیلی بیان ناچیز نے اج تو 2 سال قبل کیتا سی مرید کے دے اندر. اس دی تے حاجت لوڑ ہے نہیں، لیکن آپ دی طرف جھوٹیاں گلاں منسوب کر کے اور آپ دی ذات دوتے اعتراضات کر کے سبائی لوگ آپ نو مجروح کرنا چاہتے ہیں، اور یہ مہم بہت پرانی. میں چاہتا سا کہ اس دا صحیح مطالعہ کر کے ایک موضوع پیش کیتا جائے. اللہ پاک دے فضل و کرم نال وہ موضوع اج جناب کی پیش خدمت ہونا ہے. ایس جاری وقت دے وچ یا ماضی قریب دے اندر حضرت معاویہ سرکار دے خلاف بولن والے لوگ مختلف طبقے دے نے، لیکن یہ شرطیہ گل ہے کہ انہوں دے خلاف بولن والا عالم کوئی نہیں. عالماں تو ہٹ کے طبقے جڑے بھی ہیں تاریخی گلاں یا روایتاں پڑھن نال عالم نہیں ہوتا. عالم شریعت اور مذہب اہل سنت دے اصول اور محکمات پختہ کرن نال ہوندا ہے. میں حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کے خلاف
بولن والوں وچ جس بندے نو زیادہ گرم جوش ویکھیا ہے وہ مر گیا ہے، اور چند دن ہوئے نے انہوں مریا۔ وہ فیصلہ آباد کے علاقے دا سی، انہوں بابا اسحاق دے نام نال یاد کرتے ہیں۔ بڑھا جا سی تے وہ بیچارہ آپ بھی عالم سمجھدا سی تے لوگ بھی بے علم انہوں عالم سمجھتے سن۔ وہ میں نے کسی دسیا بھی اس BSc پتہ نہیں کیڑا کیتا ہے، درس نظامی باقاعدہ ہونے سی پڑھیا، جی میں پرانے زمانے سکولوں عربی فارسی پڑھاتے سن، انج پڑھ کے تاریخ دیا کتاباں تے حدیث دیا تمہیں پتہ اردو ملی جاندیاں تو وہ جڑ گیا۔ وہ دے زیادہ تر بیانات نعوذ باللہ من ذالک صحابہ کرام دے تے کیچڑ اچھالن دے نے، زیادہ تر بیانات وہ صحابہ کرام نو ہی نشانہ بنا دے نے، اور ایڈے عظیم اور مقدس لوکاں نو وہ بدنام کرن دی لوکاں دی کوشش کردا ہے۔ مینوں نہیں پتا وہ کہڑے مسلک دا ہے، کون ہے، میں تے صرف اور صرف صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین دی پاکیزگی اور عظمت نو سامنے رکھ کے وہ دا رد کرنا ہے۔ اس تو علاوہ کئی مولی لوگ بھی ہیں، کچھ ایک فرقے دی حیثیت نال پورا فرقہ اس دا حضرت دے مخالف ہونا اور اعتراضات اور جھوٹ آپ تے کھڑنا، یہ انہوں دا سب تو بڑا فرض شمار ہوتا۔ کوئی عوام دے لوگ ہیں جاہل سنی سنائی دے تے چلن والے، انشاءاللہ العزیز میرے اس موضوع دے اندر انہیں سارے دا کلا کما ہو جائے۔ سب تو پہلا میں وہ اسحاق جنہوں میں اسحاق چنجو چنجو کہنا، وہ اسحاق چنجو بیچارہ جنہوں غلطی نال اگلے عالم سمجھا اور اس بھی اپنے آپ کو عالم سمجھا اور ریکارڈنگ دے ذریعے اپنی دلالتاں گمراہیاں دنیا بہت پھیلا گیا صحابہ کرام دے خلاف۔ اللہ پاک معاف کرے، اودیاں تے گلاں سن کے تے عام بندہ ایویں سمجھدا ہے بھی حضرت معاویہ تے مسلمان ہی کوئی نہیں سن۔ اس بندے دی آ کتاب ہے مقصد حسین، اس دے اندر میں چند مقامات تو دیکھا ہے۔ یہ حضرت ایک تے ماہر اپنی طرفوں عربی عبارت دے وچ غلط لفظ ملان دا تے غلط ترجمے کرن دا، غلط مطلب کڈن دا استاد۔ عبارت کچھ ہوندی انہوں کٹ وٹ کے بنا کچھ دیندا ہے۔ میرے خیال دے وہ اس واسطے کوشش کرتا ہے کہ بھئی کون اینا مصیبت کرے، اصل کتاباں ویکھے، اصل حوالے ویکھے، پھر انہاں حوالیاں نو صحیح سمجھے، پھر سمجھ کے اصل عبارت نو دے پھر میری غلطی جا پھڑے۔ اس بیچارے ایک کوشش اسے واسطے کی تھی۔ ایک کتاب ہوتی ایویں دیاں کوششاں نال پری، اللہ پاک دی طرفوں نے کی جزا لینی ہے یہ تو خدا ہی جانے۔ جڑا سانو سمجھ چاہتا ہے ایک نمبر فراڈ کرنا علم دے میدان دین دے میدان غلط بیانیاں کر کے اپنی طرفوں پچراں تے اضافے لا کے پاک صحابہ کرام نو مجروح کرنا، یار یہ کوئی حق بنتا ہے؟ یہ کوئی علم دا تقاضا ہے؟ یہ کوئی عالم دا حق بنتا ہے؟ میں دو مثالاں یہ پیش کرانگا کہ اس بندے نے کیویں حوالے اماماں دے کے عبارتاں کٹ دیتی ہیں اور مطلب جو صحیح کتاب سی کٹن نال غلط ہو گیا ہے اور غلط مطلب انہیں لوگوں کو پیش کر دیا، جو صحیح سی اس ظالم نے چھپا دیتا۔ ایس کتاب دے صفحہ نمبر 55 دے اوپر میں بھی نال دسدا وا جاواں، پہلے دے آنا یہ بندہ ساڈے علماء عقائد دے مخالف چلتا ہے۔ کوئی بندہ بھی یاد رکھنا، ساڈے عقائد دیاں کتاباں جو لکھ گئی ہیں
انہاں ساریاں نو ملا کے تے مطلب بیان کرنے والا کدی بھی حضرت معاویہ یا کسی صحابہ دے خلاف کلام نہیں کرے گا. یہو جہ مسائل وڑے گا نہیں. کیوں کہ ساڈے ائمہ کرام بزرگان دین نے لکھا ہے کہ مشاجرات صحابہ میں دخل دینا ہی جائز نہیں، یعنی صحابہ کرام دے جھگڑیاں دے وچ پینا ہی جائز نہیں. کیوں کہ وہ جھگڑے انہاں دے وہ صرف اور صرف دینی نے، لیکن بظاہر رنگ انہاں دا دنیاوی لگدا ہے. تو او دی وجہ نال پھر بندہ اپنے آپ تے اپنے دور دے لوکاں دے مطابق انہاں نو قیاس کرنا شروع کر دیندا ہے. تے پھر وہ اس گمراہی وچ مبتلا ہو جاندا ہے کہ یار جویں اسی کندے ہیں یا ساڈے سیاستدان تے ساڈے دنیا دار تے ساڈے فلاں وہ بھی ایویں ہی سن. اس لعنت وچ مبتلا ہو جاتا ہے جبکہ صحابہ کرام وہ پاکیزہ لوگ نے کہ جنہاں دے پاک ہون دی گواہی ایک مقام تے نہیں کئی مقام تے اللہ دے قرآن اور مصطفیٰ دی زبان نے دیتی. جنہاں دے پاکی دی گواہی اتنا بڑی بلند سطح تو آئی ہوئے کی تک بنتا ہے کہ اتھے عام زمانے دے لوکاں دے مطابق بندہ سمجھنا شروع کر دے وے. ہاں جی اے بے وقوف انہیں اس کتاب دے صفحہ نمبر 55 دے اتے امام تفتازانی دا ایک حوالہ ایسا پیش کیتا ہے، او دا مطلب اور او دا ترجمہ ایسا غلط پیش کیتا ہے کہ او سندیاں تساں خود آپ اندازہ لگاؤ گے کہ کی ذہن وچ خیال آنے شروع ہو جاندے نے صحابہ دے بارے. اور پھر بلا تخصیص کسی دا نام نہیں دیتا. شرح مقاصد دا حوالہ شرح مقاصد امام تفتازانی دیا میرے ہاتھ چ اس دا حوالہ انہیں دیتا ہے تے اگوں یہ پیا لیندا ہے ارجح المطالب کتاب ہے کوئی او دا صفحہ 577 ہے کوئی عبید اللہ امرت سری او دی ارجح المطالب او دے تو پیا لیندا ہے. ہن خدا بہتر جانے کہ جویں سانو اس مصنوعی بابے دا حال معلوم ہوتا ہے یہ اویں ہی کہ انہیں اصل کتاب دیکھی نہیں، اصل کتاب پڑھی نہیں. اصل کتاب تو کسی خبیث نے عبارت کٹ کے تے لکھ دیتی ہے، انہیں او دے تو چک کے اپنی کتاب وچ رکھ کے لوکاں نوں سنا دیتی. ارجح المطالب کتاب دا حوالہ اصل نہیں، یہ اصل امام تفتازانی دی شرح المقاصد ہے، لیکن انہیں اگوں ارجح المطالب تو لیا. بہرحال انہیں پڑھی ہے یا نہیں پڑھی، ہر صورت انہیں صحابہ کرام دے نال منافقت ورتی. اصل عبارت کٹی ہے، میں اصل عبارت تانوں جناب نو سنا کے تو انشاءاللہ معاملہ صاف کر دیاں گا. اے لکھدا ہے جی امام سعد الدین تفتازانی نے شرح المقاصد میں لکھا ہے کہ صحابہ رضی اللہ عنہم سے جو محاربات و منازعات وقوع میں آئے وہ کتب تاریخ میں درج ہیں اور ثقہ لوگوں کی زبانوں پر مذکور ہیں. بظاہر اس امر پر دال ہیں کہ بعض صحابہ طریق حق سے تجاوز کر کے حد فسق و ظلم کو پہنچ گئے اور اس کا باعث کینہ اور عناد اور حسد اور شدت خصومت اور طلب ملک و ریاست اور شہوت نفسانی کی طرف میلان تھا، کیونکہ ہر صحابی معصوم اور ہر وہ شخص کے جس نے نبی صلی اللہ علیہ وسلم سے ملاقات کی ہے نیکی کے ساتھ موسوم نہ تھا. اور دیکھو لفظ دیکھو کتنے غلیظ استعمال ہوئے نے. پہلا تے صحابہ دا لفظ آیا ہے کہ انہاں دیاں جنگاں تے انہاں دے جھگڑے کتاباں دی تاریخی کتاباں وچ درج نے، سکہ لوکاں دیاں زباناں دے اوتے مذکور نے. وہ لفظ بظاہر دسدے نے کہ بعض صحابہ کرام حق دے راہ تو ہٹ گئے
فسق تے ظلم تک پہنچ گئے، کینہ اناد حسد بہت جھگڑا، پھر ملک دی طلب، ریاست دی طلب، شہوت نفسانی دا میلان، یہ سارا کچھ انہاں وچ موجود سی۔ ہر صحابی معصوم نہیں ہوندا، نبی پاک نال ملاقات کرن والا ہر نیک بھی نہیں ہوندا۔ ہن اے ایمان نال دسو انج دے لفظ جملے پڑھ کے تے بندیاں دا تے پٹھا بہ جانا۔ انہیں دے صحابہ کرام دے بارے جننے لعنتی لفظ لکھے نے یہ سارے ہی انہیں حضور دے صحابہ دے بارے سمجھنا شروع کر دینے نے، لیکن میں تانوں بخانا اصل کتاب اے دا مقالہ بخانا۔ اسحاق جنوں لوگ بابا کہندے نے مر گیا تے خدا پتہ نہیں اودے نال کی کروے، ہاں جی یہ ویکھیا میں ادا نام صرف اس واسطے لیا بھی تاکہ لوگ ادو متعارف ہو جان تے وہ بیانات تو بچ جان۔ میں ہوں اصل عبارت تمہیں بکھانا، اللہ اکبر و کبیرہ۔ وہ بیچارہ جی انہیں BSc کی سی وہ اسی پاسے مصروف رہندا چنگا سی، ادھر اپنا لگڑو پوڑا نہ داخل کرتا۔ یہ بڑی وڈی مصیبت آ، ادھر اردو پڑھ لیندے نے، کتاباں ترجمے مل جاندے نے، یا سرسری عربی آ جاندی، امام بن کے تے موبائل لا لیندے نے تے بہ جاندے نے، جو منہ وچ آوندا ہے پکی جاندے نے، اگوں بدھو قوم بیٹھی ہوندی ماشاءاللہ واہ واہ کمال ہو گئی۔ ہن میں عبارت پڑھنا امام تفتزانی کی لکھ رہے نے، وہ کی کہہ رہے ہیں، ایڈا ظلم یاد یہ میں سمجھو تانوں ٹھیری دے وچوں مٹھ وکھاؤن والی گل، باقی آپ ہی سمجھ جان۔ ایک امام تفتزانی دی مقاصد، ایک انہاں دی شرح مقاصد، مقاصد متن، شرح مقاصد اس دی شرح ہے۔ قال و اما بعدهم یہ متن دی عبارت ہے۔ فقد جل المصاب وعظم الواقع واتسع الخرق على الراقع الا ان السلف بالغوا في مجانبة طريق الضلال خوفا من العاقبة ونظرا للمحال۔ یہ عبارت متن یہ دی شرح علامہ تفتزانی آپ ہی فرماؤندے نے، متن بھی انہاں دا اپنا، شرح بھی انہاں دی اپنی۔ آپ فرماندے یعنی ان ما واقع بین الصحابۃ من المحاربات والمشاجرات علی الوجہ المذکور فی کتب التواریخ والمذکور علی السنۃ الثقات يدل بظاهره على ان بعضهم قد حاد عن طريق الحق وبلغ حد الظلم والفسق وكان الباعث له الحقد والعناد والحسد واللداد وطلب الملك والرياسة والميل الى اللذات والشهوات وكان الباعث له الحقد والعناد والحسد واللداد وطلب الملك والرياسة والميل إلى اللذات والشهوات إذ ليس كل صحابي معصوما ولا كل من لقي النبي صلى الله عليه وسلم بالخير موسوما إلا أن العلماء۔ ہن پہلے میں دساں کہ جتھوں تک انہیں ترجمہ کیتا ہے اور ترجمہ بھی غلط قسم کا کیتا ہے وہ موسومن تک کے تھے عبارت ہے۔ اگوں عجیب گل ہے بھی وہ پٹھا بہ جائے انہوں اینا نہیں تمیز بھئی الا استثنائیہ ہے، مستثنا منہ چاہتا ہے، مستثنا کو چاہتا ہے، تو الا تک تو رک رہا ہے، آگے نہیں بول رہا، آگے نہیں پڑھ رہا، آگے ترجمہ نہیں کر رہا۔ امام تفتزانی نے جو کہنا تھا وہ تو اللہ کے بعد تھا، جو کہنا تھا وہ چھوڑ دیا، جو کہنا نہیں تھا اور اس کو انہوں نے محض ذکر کیا شہرت کی بنا پر، تو اس کو لے لیا۔ کیسی عجیب بات ہے جی، اگر یہ بیچارہ جانتا تھا تو مصیبت، نہیں جانتا تھا تو بھی مصیبت، دونوں صورتوں میں مصیبت ہے۔ امام تفتزانی یہ فرمانا چاہتے نے کہ صحابہ کرام جڑے ظاہری محاربات اور مشاجرات اور جھگڑے تنازع ہوئے نے اور تاریخ دیاں کتاباں وچ ذکر ہویا ہے، ظاہر انہاں دا ویکھیا جاوے تے ایویں لگن لگ پیندا ہے کہ جویں یہ بڑا ایک ظلم تے فسق ہے اور کوئی کینے تے حسد تے جھگڑے تے دنیا دی طلب تے وغیرہ یہ چیزاں نے، لیکن وہ فرماندے نے ظاہر ایویں لگدا ہے، حقیقت انج نہیں۔ وہ اندہ پٹھا گول ہوئے بھی تو بڑھیا ساری زندگی تو کیتا کی، کنا میں ٹوٹیاں لا کے بہ گیا تے اگے رکھ لیا جناب جی اے موبائل تے فلم بناؤن والے عام لب جاندے نے بیچارے، تینوں بڑھے پے جی فوٹو بناؤن دا شوق چڑھ گیا سی تاکہ زمانہ میرا حال ویکھے۔ تیری گفتگو
ایڈی گندی گفتگو، ایڈا گندا کلام، وہ تو اصل کلام امامہ دا ختم کر کے نبی دے صحابہ دے خلاف پیا بولنا ہے، اور پھر ساڈے امامہ نو بدنام کرن دی کوشش کرنا ہے، اگلے سمجھن کہ ساڈے عقیدے والے بیان کرنے والے امام لوگ جڑے نے وہ اس طرح دے کام کرتے ہیں، حالانکہ انہوں نے حق ادا کر دیتا ہے۔ انہوں فرمایا ہے اور کتاباں دے وچوں ظاہر ویکھو گے نا تے حقیقت نہیں سمجھو گے تے تانوں ایویں لگے گا جویں صحابہ کرام نعوذ باللہ وہ ظالم سن، فاسق سن، دنیا دے طلبگار سن، فلان سن، لیکن جدو حقیقت نو سمجھو گے، کتاباں نو صحیح طرح پڑھو گے تو پھر تانوں پتہ لگ جائے گا کہ انہاں وچوں کوئی ایسا نہیں جیڑا فاسق فاجر یا ظالم آکھیے تے انہاں جھگڑیاں دے اندر دنیا پرست ہوئے، انہاں ساریاں دا مقصد دین دی خدمت سی، دنیا کسے دا مقصد نہیں سی۔ کیسی عجیب گل ہے، الا ان العلماء لحسن ظنهم باصحاب رسول الله صلی اللہ علیہ وسلم ذکروا لها محامل وتعویضات بها تلیق وذهبوا الى انهم محفوظون عما يوجب التدلیل والتفسیق صونا لعقائد المسلمین عن الزیغ والضلال في حق کبار الصحابہ سیما المہاجرین منهم والانصار والمبشرین بالثواب في دار القرار۔ وہی گل یار، اینا جاہل بندہ میں ہاں جی ویکھے تو بڑے نے، لیکن یہ کوئی انوکھا ہی جاہل ویکھیا ہے بھئی الا استثنائیہ تک جا کے رک جانا۔ مثلا میں ایک گل کرنا، میں نا جی اس جلسے دے اندر لاہوروں 50 بندے آئے نے، مگر ہن تساں خود انتظار کرنا ہے کہ مگر تو بعد کی کہنا چاہندا سی یار، کہ مگر استثناء ہے، یہ جگہ تے مگر دی جگہ تے الا عربی چاہتا ہے، تو میں کہنا چاہنا مگر جی فلاں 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 بندے نہیں آئے، 50 بندے آئے نے مگر فلاں فلاں بندے نہیں آئے۔ جب استثناء وچ آ جاوے کلام دا معنی جڑا کلمہ استثناء ہوتا ہے اس تو بعد والے نو ذکر کرن تو بعد پورا ہوتا ہے، ورنہ کلام دا معنی پورا نہیں ہوتا۔ اتھے تک رک جانا جتھے امام تفتازانی ساڈے علماء اور مشائخ اور سلف صالحین دے بارے دسنا چاہتے سن اور صحابہ کرام دی عظمت محفوظ کرنا چاہتے سن، وہ ساری عبارت ہٹا کے انہیں ایک حصہ دے دینا جیدہ ظاہر جو کچھ ہے گمراہ کرنے والا جنہوں وہ پڑھ کے تے رد کرنا چاہتے ہیں وہی لوگوں نے سنا دینا، جو رد کرنا چاہتے ہیں وہ سنا دینا، جو دسنا چاہتے ہیں وہ نہ سناونا۔ یہ خیانت نہیں، منافقت نہیں، اور خصوصاً مصطفیٰ دے یاراں دے نال۔ دوسری مثال سنو، اسے یاوا گو بزرگ نے اسی کتاب کے اندر مروان کے متعلق کچھ کلام کیا، تو حضرت نے اے کتاب ہے امام شمس الدین ذہبی دی میزان الاعتدال مشہور کتاب، اس کتاب دا حوالہ دیتا ہے تے جو بولیا ہے 155 صفحے دوتے وہ میں جناب نے سنانا تاکہ انہاں بزرگاں دی دیانتداری سامنے آ جائے۔ میزان الاعتدال جلد وغیرہ سب کچھ لکھ کے حضرت نے کیا ہے، امام ذہبی لکھتے ہیں مروان خبیث نے وہ کام کیے جو اسے جہنم لے جانے کے لیے کافی ہیں۔ یہ ہن اصل کتاب ہے جو میں تمہیں عبارت بتانا۔ قلت روا عن بسرا وعن عثمان وله اعمال موبقة نسأل الله السلامة رما طلحة بسهم وفعل امام دی عبارت کیے وَلَهُ اعمال موبقة کہ مروان کے لیے اعمال موبقہ مہلک اوبق یوبق، ایباق کا معنی ہوتا ہے ہلاک کرنا، مہلک اعمال ہیں، چند مہلک اعمال مروان دے ہیں، اسا سلامتی اللہ کو منگنے ہیں۔ ہن ایتھے ایک تے خبیث دا لفظ کوئی نہیں، اے فیصل آباد والے بزرگ نے اپنی خباثت کا اظہار کی، اگلا سمجھے بھی تفتازانی پہ لکھ دے، اپنا ذہبی پہ لکھ دے خبیث۔ پھر اعمال موبقہ دا معنی کر دیتا ہے ترجمہ کہ وہ کام کیے جو اسے جہنم لے جانے کے لیے کافی ہیں۔ میں قسم ذات دی کر کے آنا کوئی عربی دان بندہ اعمال موبقہ دا ترجمہ کرے میں نک وڈا دے سی۔ ایڈا ظلم نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے بارے صحابہ خود اپنے بارے فرماندے نے، آپ علیہ السلام دے زمانے وچ اساں جنہاں کماں نوں
موبقات سمجھتے سا مہلکات یار تسی کری جاندے جی وہ اپنے دور پہ کہندے نے تسی کری جاندے جی موبق دا معنی ہلاک کرنے والے وہ ہن دنیا وچ بندے نو دکھ پہنچے کسے کم نال وہ بھی تو اسے چ آ جاندا ہے آخرت وچ حساب سخت ہو جائے تاں بھی موبقات وچ آ جائے گا موبقات دا یہ معنی تے کوئی نہیں قطعی کہ وہ جہنم لے جان واسطے کافی ہون کیا ہے یہ دو تانوں بیان سنائے نے اس وقت میرے خیال دو انہاں کماں دا سربراہ ہی اگر آکھو تو ٹھیک ہے انہاں حضرت معاویہ دے خلاف زبان درازی کرنے والیاں دے وچ جڑا سربراہ بڈھا ہویا ہے نا یہ اودی خیانت دا یہ حال ہے کہ اپنی طرفوں ویکھو کی کچھ انہیں کر دیتا ہے اسی طرح یہ حالات چلتے پے نے اور صحیح ہو رہا ہے جو داتا علی حجویری دے دربار دے اوتے ہویا ہے نا یہ ٹھیک ہو رہا ہے انہاں نال ایویں ہی ہونی چاہیے نبی پاک دے صحابہ کرام دے خلاف جڑا زبان کھولے ہوندا ہے یہ اشر ہو گیا میرے دوستو غور نال سماعت فرماؤ ہن دیکھو چند جھوٹ جڑے عام مشہور نے حضرت معاویہ پاک دے متعلق عوام دی سطح میں وہ دسنا چاہنا پہلا ایک عام جھوٹ چلتا ہے کہ جی حضرت معاویہ آ رہے سن انہاں دے موڈے دے اوتے یزید بیٹھا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا تے فرمایا جنتی دے موڈے دے جہنمی پیا ہوندا ہے یہ گل عام تساں سنی بول دے نہیں جی ہوں جس جوڑن والے کنجر نے گل جوڑی ہے اس حرامدے نے یہ نہیں سوچیا کہ میں ایڈا وڈا جھوٹ پیا بولنا کہ ماڑا جہا بھی تاریخ ال کسے غور کیتا تے توجہ چا کیتی تے جھوٹ تے جانا ہے کھل یزید پیدا ہی حضرت عمر دے دور وچ ہویا ہے کنہاں دے دور وچ تے حرام دے جھوٹے نے نبی پاک دے دور وچ حضرت معاویہ دے موڈیاں دے بٹھا دیتا ہے او خنزیرا عجیب گل ہے اے اج دی گل نہیں یعنی اے بناوٹ اے جھوٹ اے اختراع اے اج دی نہیں عجیب گل ہے حضور سیدنا بابا فرید رضی اللہ تعالی عنہ آپ دے ملفوظات شریف نے حیات القلوب دا نام ہے وہ فارسی نسخے یہ گل لکھی جی یعنی پتہ نہیں کس دور کسے کنجر نے مکالا ملیا ہے تے ساڈے بابے دی کتاب زیادتی کیتی یقیناً بابا جی دی کتاب کسے ملاوٹ کیتی ایسے نسخے بھی کائنات دے اندر ضرور ملن گے جڑے یہو جے ملاوٹ تو پاک تے صاف ہون گے لیکن مکالا ملن والے نے پکا مکالا ملیا ہے کہ بزرگاں دیاں کتاباں وچ ملاوٹ کر دیتی ایڈی وڈی گل اور ایڈا وڈا جھوٹ کہ جی حضرت معاویہ آ رہے ہیں یزید اتنے بیٹھا موڈے تے حضور ویکھ کے فرماندے نے جنتی دے موڈے تے جہنمی بھی پیا ہوندا ہے اساں کیونکہ یزید نال وٹ ویر جڑا ہے او جنہ رکھنا ہے اس تو بھی زیادہ رکھنے ہیں لہذا اساں سن کے تے خوش ہو گئے اساں کیا ہوئے کہ گل بڑی ہاں اینو تے حضور نے جہنمی کہہ دیتا سی اس ویلے ہن تھلے جنتی بنا دیتا ہے اتنے جہنمی ہو گیا اپنا کلیجہ ٹھر گیا یہ پتہ نہیں بھی یہ کلیجہ نہیں ٹھریا یہ رسول اکرم دے جھوٹ بولیا گیا ہے اور رسول دے جھوٹ بولن والے دا ٹھکانہ جہنم ہے حضور نے خود فرمایا من کذب علی متعمدا فلیتبوا مقعدہ من النار فرمایا جڑا میرے تے جان بوجھ کے جھوٹ بولے او دا ٹھکانہ جہنم ہے ایسا یزید نو جہنمی بناؤن واسطے حضور دے جھوٹ کسے بولیا یار ایڈا ظلم یزید کی پیدائش حضرت عمر دے دور خلافت وچ ہوئی رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے جان تو کنے سال بعد ہوئی جدو پیدا ہی بعد میں ہوندا ہے تو حضور سرکار دے زمانے چ حضرت معاویہ دے موڈے تے کیویں بیٹھ گیا میری گل نہیں سمجھے پھر دوسری گل یہ جس حرام زادے نے یہ روایت کڑی ہے بنائی ہے اس کنجر دا مقصد وچوں ہو رہے حضرت معاویہ نو مجرم ٹھہرانا ہے کیوں کہ جسے حضور نے سامنے کہہ دیتا
کہ یہ تھلے جنتی ہے اتنے جہنمی ہے، تے حضرت معاویہ نے یزید نو خلیفہ بنایا، خود خلافت دیتی، او دے واسطے خود بیعت لئی، تو پھر تے دا مطلب ہے حضرت معاویہ مجرم بن گئے رسول دے منہ شریف وچوں سن کے او دا جہنمی ہون دا، تے پھر اونوں خلافت دیتی ہے، تے مجرم تے اصل حضرت معاویہ بنے۔ ہن جس حرامدے نے روایت بنائی ہے او دا مقصد اصل حضرت معاویہ نو جنتی بنانا نہیں، اصل جہنمی بنانا ہے، لیکن اس طریقہ ایسا اختیار کیتا ہے کہ بھولی دنیا سمجھے واہ بھائی واہ روایت بڑی سچی ہونی ہے، کیونکہ حضرت معاویہ نے تو جنتی پہ آخر ہے نا، سمجھ آئی کوئی نہ ہو پہلی ہو۔ دوسری گل ایک اور کر دیں، حضور نے حضرت وہ جھوٹ دوسرا پہلا تو کھل گیا نا، دوسرا جھوٹ یہ بنا دے نے حضور نے لو ہوں یہ جھوٹ تے وہ جھوٹ آپس لڑ پین گے، انہوں کی سلح ہی نہیں ہونی۔ دوجا جھوٹے بولتے نے حضور نے دسیا تیری نسل چ میری آل دا قاتل ہونا ہے، انہیں شادی نہ کی، میری نسل چ حضور دی آل دا قاتل ہو گئے، جدو شادی نہ کی تو اخیر انہوں نے ٹھواں لڑ گیا، وہ ٹھواں لڑ گیا تو حکیمہ آخیا بھئی شادی کرے گا تو ٹھیک ہوئے گا۔ یہ بھی کسی کنجر دے بچے نے حرامدے نے جھوٹ پتہ نہیں کلیاں پہ کے جوڑیا ہے یا نال کوئی برادری اور بھی بیٹھی تھی، بہرحال جن بھی سن سارے حرامی سن، وہ بغیر تھا یہ نال کی کرنا چاہنا ہے، یعنی یہ ثابت کرنا چاہنا ہے کہ حضرت معاویہ انہاں دا قصور نہیں، مجبوری نال انہاں ویاہ کیتا ہے تاں وچوں یزید جمیا ہے، کیا ویاہ نہ کر دے جدو رسول نے فرما دیتا سی، توجہ ذرا، جدو رسول نے فرما دیتا سی تواڈے بقول تواڈے جھوٹ دے بقول کہ تیری نسل دے وچوں میری آل دا قاتل ہوے گا تے شادی مڑ کی بھاویں اونج ہی مر جاندے، صحابی کتھے رہیا؟ عام مومن یہ گل سن کے تے گوارا نہیں کرے گا، آکھے گا اونج مر سکنا وا پر رسول دی آل نو قتل نہیں کرا سکدا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، خلافت معاویہ، شرافت معاویہ، عدالت معاویہ۔ وہ تو صاف کہہ دیں ٹھوئے ہاں تو کی ہے، تو لڑ تے پاویں سپ لڑے، میں ہو جا کام کر سکنا؟ میں تو رسول اللہ نے فرما دیتا، ہونا تو ممکن ہی نہیں سی، بس کمینیاں نے ایک جھوٹ جوڑ کے پتہ نہیں یہ کنی دنیا اس لگا پھردا ہے، اور سمجھ آئی کہ نہیں؟ یہ ٹھوئے والا جھوٹ تساں سن کے تے او دے تے لعنت پاونی ہے تے خود ٹھواں نہیں بننا، نبی پاک دے صحابی نو ڈنگ نہیں مارنا، ایسی کوئی روایت نہیں، نہ آسمان ہے نہ زمین ہے، کسے دجال دے پتر جھوٹے کذاب حرامی نے بہ کے گھڑیے تو گھڑ کے کسی کتاب پائیے، میری گل نہیں سمجھے، میرے ویکھن اتنے نہیں آئی لیکن سننا چاہیے۔ بہرحال اگر کسی کتاب ہے تو تاں جھوٹ ہے، جی کسی دی زبان تے ہے تاں جھوٹ ہے، یہ ہو جائے جھوٹاں تو حضرت معاویہ پاک نے۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ زیادہ میں گلاں لمبیاں نہیں کرنا چاہتا دوستو، یہ تے جھوٹ نے، اس تو علاوہ پتہ نہیں کیڑے کیڑے جھوٹ حضرت دے بارے بولے جاندے نے، اور ساڈے ککو سر سٹ کے سنتے رہندے۔ انہاں دو نمونیاں نو سامنے رکھ کے باقیاں دا حال بھی ایویں ہی قیاس کریا جے تے پرا روڑی دے سٹیا جے، ہو جے بکواسات ال توجہ نہ کریا جے۔ مسلمانوں اگے اعتراضات دا سلسلہ شروع ہوندا ہے، الزامات دا سلسلہ شروع ہوندا ہے، لیکن او دے بارے صرف بنیادی گل پہلا دس دینا کہ آپ صحابی ہیں، اور صحابی دا لفظ شریعت مطہرہ دے مطابق چلنے واسطے دلیل دے طور تے کافی، یعنی جدوں اے لفظ بولیا جاوے فلانے کا فلانا کم صحابی نے کیتا ہے، او دا مطلب ہے انہاں ضرور دلیل نال کیتا ہے، یہ ہوئی معنی ہے اس حدیث دا، اس قول دا، اس فرمان دا جڑا بخاری شریف وچ آیا ہے
کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حضرت عبداللہ ابن عباس نو پوچھا گیا اہل بیت پاک دے وچوں حضرت عبداللہ ابن عباس دا مقام اہل علمی جان دے نے حضرت عبداللہ ابن عباس نو پوچھا گیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وطراں دے بارے پوچھا گیا آپ نے فرمایا کس نے اعتراض کیتا کہ حضرت معاویہ وطریں پڑھ دے نے آپ نے فرمایا چپ کر جا قد صاحب النبی صلی اللہ علیہ وسلم معاویہ نبی پاک دی صحبت پائی ہے حضور دا صحابی ہے لہذا کی بولنا ہے معلوم ہویا نبی دے اہل بیت دے عالم نے دس دیتا ہے صحابی دا نام آوے اے دلیل کافی ہے کہ بے وقوف نے او بھائی چار فقہ دے امام نے سانو دے پوچھیا جاوے کہ جی یہ مسئلہ کتھے کنے کیتا ہے یہ مسئلہ جی امام اعظم نے کیتا امام شافعی نے کیتا امام مالک نے کیتا امام احمد نے کیتا او بے وقوفا اساں بطور دلیل امام دا نام پیش کر دینے ہیں تے امام دلیل دے طور تے صحابی دا نام پیش کردا ہے تے پھر بولن دی کادی اوتھے حاجت نہیں اوتھے کیڑی گنجائش رہ گئی اگر ابو حنیفہ کا نام آ جائے تو ایسا سمجھ لیا ساڈی فقہ بن گئی امام شافعی دا آ جائے ساڈی فقہ بن گئی مالکی دا آ جائے ساڈی فقہ بن گئی امام احمد دا آ جائے ساڈی فقہ بن گئی وہ امام دا آ جائے جنہیں تیسری تھان تے وقت پایا ہے شرف پایا عزت پائی ہے انہاں دا نام آ جائے تو فقہ بن جاندی ہے تو مصطفیٰ دے صحابی دا عمل فقہ کیویں نہیں ہوے گا بول دے نہیں ذرا بولو تو صحیح سبحان اللہ ساڈا عقیدہ ہے نہ شرع دے امام معصوم نے نہ صحابہ معصوم نے لیکن شرع دے امام بھی دلیل نے صحابہ بھی دلیل نے کڈے بدھو نے کمینیاں نے اپنے بندیاں دے اوتے تے اپنے لوکاں دے اوتے قیاس کر دیتا ہے انہاں پاکاں نو اساں ہور کسے دے عمل نو دلیل نہیں بنا سکدے چار فقہ دے اماماں دا عمل دلیل ہے چار فقہ دے اماماں نو پوچھو تواڈے نزدیک دلیل کی ہے وہ تے حضرت مروان امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی فقہ دے اندر حضرت معاویہ دے جتھے رہے حضرت مروان دے عمل نو بھی دلیل سمجھا کتاب الاصل امام محمد دی امام اعظم ابو حنیفہ سرکار دی فقہ دی بڑی کتاب جڑی امام محمد نے لکھی اس دے اندر حضرت مروان دے بارے میں لکھیا کھڑا ہے تو وہ مروان دیاں دلیلاں پیش کرن اساں صحابی دے انگلی اٹھائیے خیر وہ بولو دوستو اس جہالتاں نے ساڈے اندر فضا گندی ہو گئی ہن اعتراضات اٹھاون والیاں واسطے تیرا ایکو جواب کافی جدوں کوئی صحابی دے خلاف گل کرے آخ اپنا بوتھا میرے ال نہ کھول ساڈے واسطے کوئی دلیل کافی ہو نبی دا صحابی ہے ادھر ویکھو مسلمانوں اے تواڈے نال میاں شیر ربانی وسدے نے داتا علی حجویری وسدے نے اگر کوئی بندہ میاں شیر ربانی یا داتا علی حجویری دے اعتراض کرے تساں کی جواب دینا شرم کرو تساں کوئی جواب دینا ہے بے ایمان اللہ دے ولی دے خلاف پہ بھونکنا ہے برباد ہو جاوے گا داتا علی حجویری دے خلاف پہ بھونکنا ہے میاں شیر ربانی دے خلاف پہ بھونکنا ہے او بے وقوفا جی میں ولیاں دے بارے عقیدہ رکھنا ہے اس کو کروڑا درجے اونچا عقیدہ مصطفیٰ دے یاراں دے بارے رکھنا فرض ہے روشی بولو نا سچی دسیا جی وہ اج دا کوئی بندہ اپنے پیر دے خلاف سندا ہے سچی دسیا جی جھوٹ نہیں بولنا ایڈی لعنت پئی کھڑی بھاویں کھگے شاہ پیر ہے بھاویں مگے شاہ پیر ہے او دے خلاف کوئی نہیں بول سکدا سن نہیں سکدا مرید مصطفیٰ دے یار ہون ہائے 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 جڑے او لوگ نے جڑے ہر زمانے دے پیراں دے پیر نے
جنہ چر انہاں نو پیر نہیں مننا کسے پیر بننا ہی نہیں، بننا ہی نہیں۔ پیری ملدی تاں ہے نبی تو جدو مصطفیٰ دے ہر یار نو اپنا پیر سمجھے گا۔ ہاں جی ذرا اچھی بولو نا۔ ادھر ویکھ اعتراض کرنے والے ون سونیاں بکواساں کرتے ہیں، لیکن جڑا سب تو بڑا جواب ہے وہ سمجھا دیتا ہے۔ جدوں کوئی بکواس کرن لگے آخو صحابی نے، گل مک گئی، سمجھ نہیں لگی۔ یہ جواب موٹا سمجھ آیا کہ نہیں؟ الصحابہ تو ساڈے عقیدے دیاں کتاباں لکھیا ہے الصحابہ تو کلہم عدول، نبی دا ہر صحابی، توجہ، نبی دا ہر صحابی پاک، یعنی نبی سونے دی شریعت نال نبی دا کوئی صحابی جان دے سکتا ہے، دغا بازی نہیں کر سکتا۔ یہ ساڈا عقیدہ ہے۔ اگر نبی کو، نبی دے کسی بھی صحابی کو گناہ ہو جائے تو ذاتی ہو سکتا ہے، شریعت نال نہیں ہو سکتا۔ میری گل نہیں سمجھو؟ رسول دی شریعت دین نال صحابی دا کوئی جرم نہیں ہو سکتا، یہ عقیدہ ہے ساڈا۔ تاں تے ساڈے کول اسلام محفوظ ہویا پیا ہے، جڑا پھیلیا پیا ہے یہ وہ لوگ اگر دین نال دغا بازی کردے تے ساڈے کول تے دین بھی دغا بازی دا پہنچنا سی، وہ تے دین ہی غلط پہنچنا سی۔ میری گل نہیں سمجھی؟ میں قسم اس ذات دی کر کے کہنا جی قبضہ قدرت وچ میری جان ہے، جنہاں لوکاں نے مصطفیٰ دے صحابہ نو دغا باز سمجھا ہے انہاں دا دین پھروڑ کے ویکھ سارا ہی لعنتی نکلیا۔ اگر سارا لعنتی نہ ہو میرا نک وڈ دے، کوئی شے نہ قرآن کوئی شے ہے ہی نہیں انہاں کو۔ معلوم ہویا مصطفیٰ دے صحابہ نو پاک سمجھن دی پہلی برکت یہ کہ تو اسلام پاک اپنے ہاتھ چ لے کے بیٹھے گا۔ توجہ ہے، ایک اعتراض حضرت معاویہ تے اٹھایا جاندہ ہے، او دے میں جواب، او دا جواب دو تین تھاواں دے دیتا ہے، بلکہ دو تھاواں دے دیتا ہے، تیسری تھاں آج تواڈوں دینا سمجھاواں۔ مسلم شریف دی حدیث ہے، بخاری تو بعد مسلم دا درجہ ہے، مسلم دی حدیث شریف ہے، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں بچہ سا کھیڈ رہا سا جدو آپ علیہ السلام دنیا تو تشریف لے گئے نے، عبداللہ ابن عباس بالغ ہون دے قریب سن، حالے بالغ نہیں ہوئے سن، بعد روایتیں 13 سال دا ہوندا ہے، بعد 10 سالاں دا، باہر صورت جدوں دا واقعہ اس لئے بچے ہی سن۔ فرماندے نے میں کھیڈ رہا ہاں بچیاں دے نال، سرکار تشریف لے آ رہے سن، حضور نے مینوں ویکھیا، میں آپ نو ویکھیا، فوراً میں لک گیا دروازے دے مگر۔ کیوں؟ مسلمانوں دے بچے پہلے بڑے شرمیلے سن، ادب والے ہوندے سن، کھیڈ دی حالت دے اندر وڈیاں دے سامنے آنا بے ادبی سمجھدے سن۔ فرماندے نے میں شرما کے حضور تو لک گیا دروازے دے مگر، آپ علیہ السلام نے مینوں ویکھ لیا سی، پچھوں مینوں آن کے حضور میرے ہاتھ رکھ کے فرماندے نے جا ادعو لی معاویہ، جا معاویہ نو بلا لیا، توجہ ذرا، جا معاویہ نو بلا لیا۔ فرماندے نے میں حضرت معاویہ نو بلان گیا، دیکھیا رہے تو یا کولو، ویکھیا وہ کھانا کھا رہے سن،
میں انہاں نوں نہ دسیا کہ تانوں حضور بلا رہے ہیں، میں کھانا کھاندا ویکھ کے اتھوں ہی پیچھے آ گیا، میں عرض کی حضور وہ کھانا کھا رہے ہیں، حضور نے فرمایا جا انہوں بلا، دوسری بار پھر میں چلا گیا، دیکھا اس اتنا کھانا کھا رہے سن، میں دسیا نہ بلایا نہ، پھر واپس آن کے حضور نے عرض کی حضور کھانا کھا رہے ہیں، آقا انعامدار نے فرمایا لا اشبع اللہ بطنا، اللہ دا پیٹ نہ رجاوے، اللہ دا پیٹ نہ رجاوے۔ یہ حضور نے کلمات بولے، یہ الفاظ شریف بولے، ہن اس حدیث نو لے کے انی دے پتر جاہل وہ آندے نے ویکھیا جے حضور نے حضرت معاویہ نو بد دعا دتی ہے، غلط لفظ بولے نے، حضرت معاویہ حضور دی نگاہ وچ برے سن تاں کر کے ہن میں ادھر عجیب گل ہے، عجیب گل ہے، جس لے مخالفت دی اکھ بن جاوے اس لے خوبی بھی عیب لگدا ہے۔ بزرگاں فرمایا ہے جدو بغض ہوئے، نفرت ہوئے کسی دے نال، دشمنی ہوئے، اس لے خوبی عیب لگدا ہے، جے کسی دے نال پیار پہ جاوے اس لے عیب بھی خوبی لگدا ہے۔ گل مشہور ہے، کسے آکھیا مجنو تیری لیلا کالی، اس آکھیا میری اکھ نال ویکھ، ادھر ویکھ، اے انی دا پتر نبی دے صحابہ دے بغض رکھن والی اکھ نال ویکھن والا انہیں نو کی سمجھا تے آ ہن میں تینوں دسنا وا، اے نبی سونے نے الٹا حضرت معاویہ دی شان بیان فرمائی ہے۔ دساں ادھر ویکھ، یہ حدیث مسلم دے اندر کیڑے باب وچ آئی ہے، باب دا عنوان کی بنیا ہے، اتنے لکھیا ہے توجہ کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے کسے نو بددعا دیتی، کسے دے بارے بھڑا لفظ بولیا ہے، کسے دے بارے گھاٹے تے نقصان دا لفظ استعمال فرمایا ہے، وہ لفظ حضور نے فرمایا ہے او دے واسطے رحمت بن جاوے، اے باب اوتے پھر تھلے روایتاں نے، حدیثاں نے، آخری حدیث اے ہوئی ہے جڑی ہن حضرت معاویہ والی سنائی، اس تو اتلی حدیث سنا کے مطلب سمجھا دینا، ذرا بولو جا سبحان اللہ۔ ادھر ویکھ، حضرت اس تو اتلی حدیث سنان لگا، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے مشہور صحابی نے، انہاں دے اما جی حضرت ام سلیم نے، حضرت ام سلیم دی ایک بچی سی، یتیمنی بچی سی، حدیث دے اندر او دے بارے بعد راویاں نے یتیمتن دا لفظ بولیا ہے، بعد نے یتیمتن دا لفظ بولیا ہے، یعنی تصغیر دا سیغہ بولیا ہے، یتیمنی بچی سی، آپ علیہ الصلوۃ والتسلیم دے سامنے اتفاق نالو بچی یتیمنی آ گئی، آقا انعامدار صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے انت ہیا، جویں اسی پنجابی وچ کہنے ہیں تو کسی نال پیار نال بولنا ہوئے نا، چیچی گل کرنی ہوئے، جی کرے بندے دا بولن نو تے پھر بن اے ہوئی او تو ہے، حضور نے انت ہیا، او یتیمنی نو حضور نے فرمایا تو ہے، تے نال ہی حضور نے فرما دیتا ما کبر سنک، تیری عمر نہ ودے، تو ایڈی رہے، لفظی ترجمہ ہوتا ہے سنک، تیرا دند وڈا نہ ہوئے، با محاورہ مرادی معنی ہوتا ہے ایڈی رمے ودے نا، جی میں اسی بھی کہہ دئیے کسی بچے نو وہ جا ایڈا ہی رمے، چوکھا ہوئے ہی نا، یہ لفظ حضور نے اس بچی یتیمنی دے بارے بولے، یتیمنی سمجھدار سی، اے لفظ سن کے بیچاری رون لگ پئی، روندی روندی ماں دے کول حضرت ام سلیم دے کول چلی گئی، اما پوچھ دیے پتر کی گل ہے، خیر ہے کیوں پہ رونی، عرض کر دی اما جی نبی پاک نے مینوں بد دعا دیتی ہے، حضور نے فرمایا تو نہ ودیں ایڈی رویں، میں تے ہن نہیں ود سکتی، میں تے مر جاؤں گی،
میں اتنے مک جاں گی. مینو حضور نے بد دعا دے دیتی. ماں نے جدو یہ گل سنی ماں بھی پریشان ہو گئی. توجہ ذرا, فوراً کپڑا پھردا کٹھا کیتا, حضور دی بارگاہ دے اندر آن کے پریشانی دے حالت تے رون لگ پے. آقا نامدار فرماندے نے ام سلیم کی گل ہے؟ عرض کر دی حضور میری بچی یتیمنی بیچاری نو بد دعا دیتی ہے تساں, او تے بیچاری روئی لگی جاندی ہے. تساں فرمایا ہے تو ودے نا, تو ایڈی رہے ودے نا, تیری عمر نہ ودے, تو چوکھی ہوویں ہی نہ. یہ لفظ بولے نے بد دعا دیتی ہے, وہ بیچاری روئی لگی جاتی ہے. حضور صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے ام سلیم تینوں پتہ نہیں میں اپنے رب دی بارگاہ دے اندر کی دعا کر کے شرط رکھی ہوئی ہے. حضور مینوں تے پتہ نہیں. فرمایا میں اپنے رب دی بارگاہ دے اندر شرط رکھی ہے, پروردگارا میں بندہ ہاں, میں انسان ہاں, میں آدم دی اولاد ہاں. اگر میں غصہ کراں غصہ کر کے تے کوئی ایسا لفظ بولاں جیڑا لفظ کسے دے بارے کسے امتی دے بارے ہون تے او دے گھاٹے دے ہون, او دے نقصان دے ہون, او دی ہلاکت دے ہون, تے پروردگارا انہاں لفظاں نو نہ ویکھی میں محمد نو رحمت للعالمین بنایا تو او دے واسطے او میرے لفظ بھی رحمت بنا دے وی. اے ویکھو سونے وال کتب الستہ حدیث دیاں 6 کتاباں, مسلماناں دیاں حدیث دیاں 6 کتاباں وینا پیا. مسلم شریف باب من لعنه النبي صلی اللہ علیہ وسلم وسبه وتعالى وليس هو اهلا لذلك كان له زکاة واجرا ورحمة. اے باب ہے پورا. اس وچ ایک حدیث نے کنیاں نے, میں آخری 2 تانوں سنا رہا. پہلی سنا بیٹھا, دوجی ہن حضرت یتیمنی والی سنا رہا ہاں. آ رہی ہے سمجھ کوئی نہ, ذرا اونچی بولو نا. یا ام سلیم اما تعلمین ان شرطی علی ربی انی اشترطت علی ربی فقلت انما انا بشر. میں اپنے رب دے اگے شرط رکھی ہے, فریاد کیتی ہے, دعا کیتی ہے, یا اللہ کریم انما انا بشر, میں بشر ہاں, اردا خدا نہیں بشر ہاں, اردا کما یرد البشر, میں اوے راضی ہونا جی بشر آدمی راضی ہوندے نے. وا اغضب کما یغضب البشر فایما احد دعوت علیہ من امتی بدعوت لیس لها باہل ان یجعلها له طہورا وزکاة وقربة یقربه بها منه یوم القیامہ. اے ام سلیم میں تے اپنے پروردگار دی بارگاہ دے اندر فریاد کیتی ہے, پروردگارا جے میں کسے اپنے امتی دے بارے سخت لفظ بولا مولا او سخت لفظ بھی میں محمد دے اس امتی دے واسطے نرم تے رحمت بنا دے وی, درود بنا دے وی. اونوں الٹا قیامت والے دن او الٹا تیری بارگاہ دے اندر درجے بلند کرن دا سبب بن جاوے. میں محمد دے لفظ کسے امت نو کسے امتی نو ہلاکت وچ نہ پاؤں. اور ادھر ویکھو, اے امام مسلم نے حدیث معاویہ پاک والی تو پہلو لیاندی, تو خود سمجھدار ہے. ہن یتیمنی دے بارے لفظ کڈے سخت نے. ما کبر سنک او دا مطلب ظاہری بندا ہے ہنے مر جاویں, ہنے ہی روڑ جاویں. تے بیچاری بچی بھی رون لگ پئی تے ماں بھی رون لگ پئی. لیکن مدنی سونے نے وچلا مطلب دسیا, میں اپنے رب نو اے عرض کیتی ہوئی ہے, میں لفظ انج دے بولا تے مولا او بھی رحمت ہی بنن, تاں کر کے او بی بی مری نہیں, الٹا لمبی زندگی ہو گئی. توجہ نہیں فرمائی نے, ذرا اونچی بولو نا. یہ مطلب ہے توجہ, آقا نامدار صلی اللہ علیہ وسلم ان دے لفظ بول کے تے امتی نو ہلاکت دی بد دعا نہیں دیتی, وہ تے الٹا رحمت دی دعا ہے. سمجھ نہیں لگی نہیں.
اچھا ہوں ذرا اسے یتیمنی والی حدیث تے ذرا غور کرنا کہ او بی بی حضرت ام سلیم دی بچی نو جڑے حضور نے لفظ بولے انج دے رلدے ملتے لفظ جڑے نا عام تقیہ کلام دے طور تے بھی حضور ارشاد فرماندے سن ہوراں واسطے بھی بولدے سن پتہ کی لفظ بولدے سن ثقلت کا امک پنجابی وچ دا معنی ہوندا مرے مثلا کسی نے کوئی کام کہنا تے فرمانا اب مرے جا فلانا کام کریا او مرے تینوں کی آکھیا سی تے تو کیڑا کام کر بیٹھا ہے ہن عربی وچ ثقلت کا امک مطلب بندا ہے مرے ہن سچی دس مرے اے تے مرن دی دعا ہوئی ایویں لیکن آقا انعامدار نے جنوں بھی فرمایا ہے وہ مریا نہیں کیوں نہیں مریا حضور ارادے نال فرما دین مرے تے او اوتھے پھڑک جانا سی یہ ممکن ہے حضور ارادے نال فرماؤن مرے دے اگے جیندہ رہ جاوے تے حضور فرما عام فرماندے سن مرے تے مردہ نہیں سی کیوں آقا نے دعا دتی ہوئی سی اللہ میں جڑے لفظ بولنا تو یہ رحمت ہی بنے ہوئی توجہ نہیں فرمائی نے ہن سرکار نے جیڑا فرمایا حضرت معاویہ نو دیکھو او انہاں لفظاں دے اہل تے نہیں سن یعنی اگر بظاہر معنی دیکھیا جاوے تے اس بد دعا دے تے او لائق نہیں سن کیوں کہ انہاں کول کیڑا قصور ہویا ہے حضور نے حضرت عبداللہ ابن عباس نو فرمایا بلا لیا او گئے نے اتفاق نال اگوں کھانا کھا رہے سن بلایا انہاں نہیں تے ناراضگی دا حق تے پھر انہاں تے بندا ہے تو میں تینوں آکھیا اونوں سد لایا تو جا کے دسیا ہی نہیں پہلی بار آ گیا دوجی بار آ گیا حضور ناراض ہو کے کوئی جملہ بول دے تے حضرت عبداللہ دا حق بندا سی انہاں نوں تے دسیا ہی نہیں انہاں واسطے فرمانا لاش با اللہ بتنا اللہ اوندا ڈھڈ نہ بھرے او چلیا معلوم ہویا اے بظاہر لفظ ایویں دا لیکن معنی وہی ہے جڑا امام مسلم ہوراں سمجھے کی کہ لفظ بظاہر تینوں دسدے نے بد دعا ہے لیکن حقیقت وچ جویں یتیمنی واسطے دعا ہے معاویہ واسطے بھی دعا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری خلافت معاویہ سیاست معاویہ عدالت معاویہ آ گئی ہے سمجھ بول دے نہیں حضور دوجے صحابہ نو فرماؤن او مرے تے او کسے نو نظر نہیں آوندا یتیمنی نو فرماؤن تے کسے نو نظر نہیں آیا کہ یتیمنی تے حضور ناراض سن غضبناک سن انہوں بد دعا دتی ہے برباد کر ماریا ہے کنجرائے جے اے مانا کسے ہور مقام تے کوئی نہیں تے پھر امام دس گئے نے ایتھے بھی بد دعا والا مانا کوئی نہیں ایتھے بھی دعا ہے حضور نے پہلو ہی فرما دیتا معلوم ہویا اے نا رجن والی جڑے لفظ بول کے حضور نے کلام فرمائیے یہ حضرت معاویہ نو دعا دیتی ہے اور واقعی دعا سی کیونکہ یہ مطلب اے اللہ تینو دنیا میں بھی نعمتاں وچ رکھے تے آخرت میں بھی نعمتاں وچ رکھے اور واقعی وہ نعمتاں وچ رہن حضرت معاویہ دنیا جی نعمتاں وچ رہن تے آخرت جی نعمتاں وچ میں کہنا ادھر ویکھو اس معنی نو ذرا سمجھا جے حضور نے فرمایا نا تیرے ایندا ٹھڈ اللہ نہ پرے اللہ اینو رجاوے نہ یہ صفت جنتی لوکاں دی ہاں جنتیاں نے کیونکہ جنت وچ نہ پخانہ نہ پیشاب نہ مڑکا نہ بد ہضمی نہ کوئی شے اوتھے 70 تے ہوراں ہونیاں نے ہیں بول دے نہیں ہن کوئی چوڑی ہو سی جڑا آکھے یار 70 ہوراں ہوئے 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 70 ہوراں اے تے مطلب ہے ڈانڈ لا دتی جنتیاں دی کیوں اے دا مطلب ہے او تے 24 گھنٹے اسے کام وچ رہن گے
70 जो है 70 खोते नूं इन्ना नहीं पता खोतिया जे 70 हूरा अल्लाह दा इनाम है तो उथे सारी दिहाड़ी खाना जिन्ना मर्जी खाना वो अल्लाह दा इनाम है। उस जहान बनाई है हो सका हिसाब किताब दुनिया चाहिए कि इन्ना खा तो रज जाएगा बस उत्ते नहीं खाना नहीं तो मर जाएगा। वो जन्नत है जिन्ना मर्जी खा इथे बीबियां 4 उथे 70 इथे खाना जरूरत दा उथे जिन्ना मर्जी खा। वो मालूम होया मदनी ताजदार ने हजरत मुआविया नूं इहो इशारा दिता है वो जा जन्नत दियां मौजा लवे इथे भी खा भी खा। तवज्जो है हुण मुस्लिम दी हदीस समझ आई है? जा कोई देखो ते अन्नी दिया हदीस दिया मतलब ना समझ इमामा तो समझ। ये मैं इस वक्त इस एतराज का जवाब सिर्फ देण आस्ते इस मसले हदीस नूं छेड़िया है। मुस्तकिल मौजू की हैसियत नाल मैं वजीराबाद राती सुंदर लाया है ते जंबर भी लाया है। नहीं ये गल जी सिर्फ 2 थां ते पहला मैं वजीराबाद ते सुंदर राती बयान हुई आ गई है समझ। जेड़ा तुहाडे सामने हदीस पढ़े उनवा अन्नी दिया पुत्रा इस तो उतली केड़ी अन्नी दिया उतली यतीमणी वाली ओदे वास्ते भी उवें दे बददुआ दे लफज ने थल्ले भी उवें ने उत्थे हजूर ने वजाहत कर दी क्यों रोण जो लग पाए सन ते थल्ले वाली हदीस इमाम मुस्लिम ने लियांदी तां है कि इहदे विच भावें वो वजाहत नहीं लेकिन उतली तो इस थल्ले आपे समझ लवें। बोलो तो सही। मालूम होया वाकयातन हदीसां पढ़ के हजूर दे सहाबा दे खिलाफ लोकां नूं सुनाणियां जायज़ ही नहीं ना ओदा अकीदा बनाना जायज़ है। क्यों कि ओदा जिहड़ा विचला मतलब ते मन है वो नबी दे सहाबी दे खिलाफ हो ही नहीं सकदा। मेरी गल नहीं समझे? जिहड़ा विचला मन है ओदा वो रसूल दे सहाबी दे खिलाफ नहीं हो सकता। एतराज का जवाब हो गया कि ना होया? बोलो बोलो। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। मैं परसों सा वजीराबाद बैठा एक बहुत बड़ा दरबार है गुजरांवाले जिले के अंदर सैयद मरातिब अली शाह साहब रहमतुल्लाह होए ने उन्हां दे औलाद शरीफ चों शाह साहब ताल्लुकदार ने अपने उत्थे तशरीफ फरमा सन शाहिद साहब मांगट के घर ते फरमान लगे साडे दादा जी बड़े आलम सन। दादा जी या नाना जी उन्हें आख्या मैंने चेता नहीं फरमाया साडे बहुत बड़े आलम सन। ते किसे आख्या शाह जी तुसी अपने अब्बे नूं उच्चा नहीं मनदे ते दूजियां नूं मनदे जे ये की तुक बनदा है? वो क्योंकि आलम सन फरमांदे ने यार मजबूरी ये आ इस वास्ते उच्चा दूजियां नूं मनना वा कि अब्बे ने आख्या जेड़ा उन्हां नूं नहीं मन्नेगा वो मेरा ही नहीं। मैनू बड़ी सोहनी गल फरमाया मेरे अली ने आख्या अबू बकर उमर उच्चे ने। अब बोल दे सही मरे अगे उन्हें सवाल किया कि शाह जी वो तुसी अपने अली नू छोटा समझते जे शान अबू बकर उमर नू उच्चा समझते जे। उन्हें फरमाया ओ मैं तां उच्चा समझना मेरा अब्बा उच्चा समझ ले। और वाकई कसम जात दी करके आना अगर मौला अली अबू बकर उमर नू नीवा समझ दे छोटा समझ दे असा भी अबू बकर उमर नू छोटा समझना सी करिए कि साडा अली उच्चा समझ दे। हुण असा अली दे हरामी किवें बणीए? ये वही गल है। एक बहुत बड़ा मुहद्दिस होया पहला वो
شیخین دا بڑا مخالف سی، حضرت عمر نو برا بولدا ہوندا سی۔ عبد الرزاق نام دا مصنف، عبد الرزاق کتاب بھی تساں سنی ہونی تے نام بھی سنیا ہونا ہے، مصنف عبد الرزاق کتاب حدیث دی بہت مشہور ہے، امام بخاری دے استاد نے، امام مسلم دے بھی استاد نے، امام احمد دے بھی استاد نے عبد الرزاق۔ پہلا انہاں دا عقیدہ ہور سی، توجہ ذرا، تے پھر یہ توبہ انہاں کیتی، تے توبہ صرف اس نقطے دے کیتی کیونکہ محدث سن، حدیثاں کٹھیاں کردیاں وہ حدیثاں انہاں دے سامنے آئیاں روایتاں کہ علی فرماندے نے جڑا ابو بکر عمر نو اچا نہ سمجھے ساڈے تو اساں اونوں چھتر ماراں گے۔ جس لے عبد الرزاق نے سنیا بھی میرا علی یہ کہندا ہے تے کہن لگے یار علی یہ میرا محبوب، تے میرا محبوب جدوں یہ کہندا ہے میں چھتر ماراں گا تے ہن محبوب دے خلاف عقیدہ میں کیویں رکھاں؟ انہاں توبہ کیتی اور پھر انہاں عقیدہ رکھیا کہ پہلا نمبر ابو بکر عمر دا پھر علی دا۔ اللہ اکبر، ہن سمجھ لگی نے؟ ذرا بولو نا۔ یہ اسی طرح دی گل ہے جڑی سید مراتب علی شاہ صاحب ہوراں فرمائی کہ ساڈا ابا وہ کہندا ہے کہ انہاں نوں منو وڈا تے تاں مننے، اگلے دا بوتھا بند ہو گیا، یاد کرے گا بھی کسے جواب دیتا ہے، نہیں سواد آیا جواب دا، سچی دسیا جے کہ جدو علی پاک فرماؤن ابو بکر عمر اچے نے تے پھر علی نو منن والا کیوں نہ مننے ہوئے؟ بول دے نہیں؟ ذرا اچھی بولو سبحان اللہ۔ ہوں سونیا گل مشہور بھی حضور نے ہندا نو فرمایا، حضرت ابو سفیان دے گھر والےاں نو، حضرت بی بی ہند نو فرمایا میرے سامنے نام ہی میرے چاچا یاد آتا ہے۔ یہ بھی اسی طرح دے کسے جھوٹے دجال دی اختراع اور بناوٹ جہاں پہلوں دو گلاں شروع سنا بیٹھے ہیں جی۔ یہ حضرت ہندا دے بارے حضور نے نہیں سی فرمایا، حضرت ہندا حضور دے سامنے آندیاں بھی سن جی، تے انہاں دی تے بیٹی پاک خود حضور دے گھر وچ حضرت ہندا دی توجہ نہیں فرمائی، لیکن گل پتہ کی حضرت ابو سفیان دے ہمشیرہ محترمہ حضور دے گھر وچ نے، لیکن ہاں حضرت ابو سفیان دے بیٹی پاک، ٹھیک آ گیا پہلا صحیح ہے، حضرت ابو سفیان دے بیٹی پاک، حضرت ہندا دے بیٹی پاک، حضرت ام حبیبہ حضور دے گھر پاک وچ نے، حضرت معاویہ دی ہمشیرہ محترمہ نے، ایویں۔ لیکن گل پتہ کی حضور نے انہاں دے بارے نہیں فرمایا ہندا نو کہ تو میرے سامنے نہ آویں۔ اللہ اکبر، یہ سبائی ٹولے دا جھوٹ، یہ عبداللہ بن سبا دی نسل دا جھوٹ، یہ حضور نے فرمایا سی حضرت وحشی دے بارے۔ کہ دے بارے؟ حضرت وحشی ایک صحابی سن، پہلا کسی دے غلام سن، انہوں نے حضرت امیر حمزہ نو شہید کیتا سی، انہوں نے حضور نے فرمایا سی میرے سامنے نہ آویں، مینو چاچے دی یاد نہ آوے۔ ایتھے پھر گل سمجھا جے یہ بھی انہاں لوکاں دے خلاف جاندی جڑے اس طرح دیاں گلاں کر کے رون روان والے نے۔ حضور نے ڈکیا ہی تاں سی میرے سامنے نہ آویں، مت چاچے دا درد مینو یاد آوے تے پھر مینو رونا آوے، تے جڑے ٹر جان انہاں نو بھلاونا ضروری ہے، انہاں نو رونا جائز کوئی نہیں۔ سمجھ نہیں لگی؟ تا حضور نے فرمایا حضرت تو گل حضرت واشی دی ہے، لیکن غصہ کیونکہ عبداللہ بن سبا دی نسل نے حضرت معاویہ تے اس خاندان نال کڈنا تھی، انہاں جھوٹ حضرت ہندا دا بنا دیتا ہے، یہ تیسرا جھوٹ ہو گیا، اینو شروع وچ رکھ لیا جے۔ سمجھ نہیں آئی گل دی؟ میں ہن اعتراض دے حوالے نال گل کرنا۔ دوسرا اعتراض تے بتھیرے کرتے ہیں نا، اتنے ایک گل کرنا مناسب لگتا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عمر بن خطاب دے پتر حضرت عبداللہ نو کسے آخیا عثمان غنی اینج کر گیا، اینج کر گیا، اینج کر گیا، اینج کر گیا۔ انہاں فرمایا جو عثمان کر گیا میرا ابا انہاں نالوں ود کر گیا، لیکن صرف تساں او دے واسطے چپ تاں رہندے سو، دا چھتر بڑا ڈاڈا سی۔
فرمایا عثمان بہت نرم دل سن، بہت نرم دل سن، انہاں دی نرمی دی وجہ نال تساں ناجائز فائدے اٹھاندے ہو، جان جان کے اعتراض بناندے ہو، ورنہ جڑے کام عثمان نے کیتے نے اس تو بڑے میرے ابے نے کیتے نے اوتھے کیوں نہیں بول دے؟ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے اعتراضات بتھیرے ہوندے نے، گل سمجھنا، لیکن جن بھی اعتراض نے قسم اس ذات دی کر کے کہنا اے علم والے دے سامنے آن تے سمجھو ہو گئے، یہ جنہ بھی کوئی پہاڑ بنیا کھڑا ہے نا یہ جہلاں یا پھر منافقاں دی طرفوں دے خیر اعتراض اٹھتے ہیں، جہلاں واسطے مسائل بن جاندے نے، علم والوں واسطے وہ شئی کوئی نہیں۔ حضرت اتنے اعتراض کر دیں، میں انہوں جواب دینا ضروری سمجھنا، وہ جی انہاں دو صحابہ نو انہاں قتل کیتا، بے گناہ مراد دیتے معاویہ نے، ایک عامر بن حمق، ایک حجر بن عدی۔ عامر بن حمق حجر بن عدی دونوں انہوں نے قتل کرا دیا، بے گناہ بندے مرانے۔ وہ دا جواب انہیں ہے کہ دوستو انہاں اعتراضاں وچ حقیقت چھپا کے سجے کھبیوں کٹ کٹا کے تے پھر لوکاں نو پیش کیتے جاندے نے، اگر حقیقت ساری سنائی جاوے تے اعتراض اٹھدا ہی نہیں۔ اے میرے لفظاں تے ہن غور ہوئے، بہت بڑا جواب دین لگا تے بہت بڑے اعتراض دا دین لگا، توجہ ہے؟ یہ حضرت چنجو فیصلہ بادی سرکار جڑے نا انہاں جو کچھ لکھیا یہ سارا کچھ وہ لکھیا ہے جدے میں رد کر رہا جواب دے رہا، وہ بھی وہ جھوٹ نہیں کہندا جی انہاں صحابی رسول نو قتل کرا دیتا محض اس واسطے کہ انہاں دا حاکم نائب سی زیاد نو صرف حضرت حجر بن عدی نے اتنا کہہ دیتا یار نماز دا وقت ہو گیا، نماز پڑھا، تو تقریر نو لگا، جو تقریر نہیں مکدی تیری، بس اینے جرم پیچھوں نو مار دیتا ہے۔ حالانکہ اس چنجو دی خباست ویکھو، اے میرے سامنے علی صحابہ پئی حافظ ابن حجر اسقلانی دی معرفت صحابہ دے اوتے، اس دے اندر صاف وضاحت نال لکھیا ہے کہ حضرت حجر بن عدی نے کیڑا کام کیتا سی۔ پہلے تے نمبر تے یہ کہ انہاں وضاحت کیتی ہے کہ دو بندے نے جنہاں نے حجر بن عدی نو صحابی لکھیا ہے، وہ بھی ایک طبقات ابن سعد والے، انہاں نے طبقات ابن سعد طبقات الکبریٰ، انہاں نے خود ایک جگہ تے تابعی لکھیا ہے، ایک جگہ تے صحابی لکھیا ہے، جویں لگدا ہے خیال بدل گیا ہے۔ دوسرے مصعب زبیری نے، باقی امام بخاری، ابو حاتم رازی، خلیفہ بن خیاط معرفت صحابہ دے کتاباں لکھن والیاں انہاں صاحب آخیا تابعی سن، صحابی نہیں سن۔ حجر بن عدی صحابی نہیں سن، ہن صحابی نہیں تے تاوی رولا مکا، جے صحابی نہیں تے رولا مک گیا، تے جے صحابی ہیں تے پھر جواب کیا بھئی اللہ دے بندیو انہاں خود وچ لکھی یہ گل کہ حضرت حجر بن عدی جڑے نا انہاں نے تے انہاں دے ساتھیاں نے زیاد جڑے کہ امیر سن حضرت معاویہ دی طرفوں عراق دے، انہاں دے اوتے پتھر مارے جمعے دے دوران۔ بھئی تقریر وچ وقت اوتے بھی ہو جاندا ہوندا ہے جی، جمعہ پڑھاندیاں وقت اوتے بھی ہو جاندا ہے، کوئی وڈی گل تے نہیں ہوندی ہے جی۔ یا تے تھڈوں عصر دا وقت آوندا ہوے، قضا ہوندی ہوے تے پھر ہے جی وقت اوتے ہو گیا تے انہاں نے وچوں آواز دتی تے نال پتھر کڈ مارے انہاں دے حاکم نو، انہاں بھی تے نال چند ہوراں نے بھی انج دے کم جسلے ہوئے تے پھر انہاں شکایت لکھی حضرت معاویہ نو کہ یہ کم اس طرح کر رہے نے، اے دے نال پھر نویں جنگ تے نواں فساد کھڑا ہو جانا ہے قتل و غارت دا، حالے ہنے بند ہوئی ہے۔ تے پھر حضرت معاویہ نے فرمایا سی میرے ال بھیج دے اینو، یہ پھر 12 بندیاں دی جماعت اتنے بھیجی گئی، 6 نو حضرت معاویہ نے مشاورت تو بعد قتل کیتا، 6 نو چھڈ دتا۔ ہن ذرا توجہ فرمانا، حضرت معاویہ دا وہ قتل وہ شریعت رسول دے اجتہاد نال ہے، وہ ظلم نال نہیں۔ ہن اے دا جواب دین لگا، اگر ایویں دے اعتراض تے آونا ہے تے پھر بخاری دے وچوں ناچیز وکھاوندا ہے کہ حضرت معاویہ نے مولا علی مشکل کشا دے دور خلافت دے وچ کچھ بندے بھیجے جنہاں وچ ایک شخص
عبداللہ بن عامر بن حضرمی کی نام ہے؟ اے فتح الباری شرح بخاری دے وچوں پیار کرنا، حضرت عبداللہ بن عامر بن حضرمی انہاں نو بھیجیا 70 یا 40 بندے دے کے کہ بصرے دے لوکاں نو اپنے نال رلاؤ۔ حضرت معاویہ اس وقت خلاف سن، توجہ ذرا، حضرت عثمان والے مسئلے وچ انہاں جسلے بھیجیا تے ایتھے ہن گل ذرا توجہ نال سمجھنا، ایتھے پہلا مولا علی دی طرفوں حضرت زیاد حاکم سن، کون؟ جنہاں دا پتر ابن زیاد ہے، گل سمجھنا، جنہاں دا ابن زیاد پتر ہے، او عبید اللہ بن زیاد جن نے امام علی مقام دی شہادت والا سانحہ کرایا ہے، وہ عبید اللہ بن زیاد جڑا ہے نا، یہ حضرت زیاد دا پتر ہے۔ ہن ذرا غور نال سمجھیے، تھے کئی بندے بے جناب بے احتیاطے یا بد نسلے بکواس کر جان گے، زیاد حرام دا سی، ابن زیاد حرامی دا پتر سی، تاں کر کے ان کیتا۔ او کنجرا اے سوچ، اے ہوئی حضرت زیاد مولا علی مشکل کشا دی طرفوں عراق دے حاکم تے نائب رہنے علی دے۔ ہن جے حرامی ان ہے تے پھر دس علی نے حرامیاں نو حاکم بنایا؟ پھٹے منہ یہو جہ گشتیاں دا، یہ منہ یہو جہ حرامیاں دا۔ او کنجرو کچھ تے سوچو، عبداللہ بن سبا دی نسل ایویں انی، ہاں وہ ابن زیاد نو آنکھ جو مرضی آنے، والد نو آنکھنا ہے تے وہ تے اعتراض سیدھا مولا علی تے جانا ہے۔ ہن مولا علی دی طرفوں اس لیے مقرر سن، بصرہ دے اوتے بصرہ تو انہاں فارغ کرا کے انہاں دی تھاں تے ایک ہور بندہ بھیجیا مولا علی نے، اعین بن دبیعہ مجاشعی، اعین بن دبیعہ مجاشعی کو بھیجا مولا علی نے۔ وہ بھی ابن الحضرمی دے مقابلے وچ ناکام ہوئے، انہاں نو واپس بلا لیا مولا علی نے، تے آپ نے پھر حضرت توجہ جاریہ بن قدامہ صحابی نو بصرے دا نائب مقرر فرمایا۔ وہ اینے غصے تے جلال چاہے کہ حضرت معاویہ والے 40 یا 70 بندے، جی میں کتاباں لکھے ہے 40 یا 70 بندے جڑے آئے سن نا، وہ ایک گھر وچ بیٹھے سن۔ جاریہ بن قدامہ مولا علی دی طرفوں جڑے آئے، انہاں ایک منیوں اگ لائی، 70 یا 40 سارے ہی ساڑ کے رکھ دیتے۔ مسلمان تو خود سمجھدار ہے، ادھر 2 قتل ہون، ادھر 70 تے 40 تھڈو مولا علی نے اگ چ سڑا دیتے نے، ایتھے اگ چ شاہ علی سڑائے نے، انہاں دا نام کوئی نہیں، تے حضرت معاویہ نے 2 مرائے نے، تے ہر تھان تے بھوکیا جا رہا ہے۔ خیر ہن جیڑا جواب ایتھے دینا پینا ہے اوتھے وہی دینا پینا ہے، آکھنا پینا ہے مولا علی سمجھتے سن میرا حق کیویں بندا ہے، تے پھر آکھنا پینا ہے معاویہ یہ سمجھتے سن میرا حق کیویں بندا ہے۔ گل مک گئی، جی میں وہ مجتہد، جی میں وہ مجتہد۔ وہ چشتی جڑی یہ گل سنائی بھی 40 یا 70 بندہ مولا علی نے سڑا دتا آگ وچ جیوندا ہے، کتھے؟ یہ بخاری وچ، یہ کتھے آ؟ حضرت حجر بن عدی دا بخاری وچ کوئی نہیں، عامر بن حمق دا بخاری وچ کوئی نہیں، اے بخاری وچ کھڑا ہے کتاب الفتن، کتاب باب قول النبی صلی اللہ علیہ وسلم لا ترجعوا بعدی کفارا یضرب بعضکم رقاب بعض، حدیث نمبر 7078۔ کتنا نمبر ہے؟ لفظ سنو، فلما کان یوم حرق ابن الحضرمی حین حرقہ جاریہ بن قدامہ، جب جاریہ بن قدامہ نے ابن الحضرمی کو جلایا، اتھے جلانا ہے وہ بھی 70 بندے دا، اتھے مارنا ہے وہ بھی 2 بندیاں دا، انہوں اعتراض بنا کے اگے رکھ لینا، انہوں بھول جانا خیر ہے، وہ بولنے نہیں ہوئے۔ اگر کوئی آکھے تے مولا علی نے تو انہوں کہا کنجرا تینوں میراسی ہو لگا ہے، انی دیا پترا تینوں پتہ نہیں وہ کون ہے؟ جے انہاں دے گھر نبی دی شہزادی ہے
تے نبی دے گھر انہاں دی ہمشیر ہے. تاں کر کے ساڈے اماماں فرمایا ہوئے انہاں جھگڑیاں نو چھیڑو ہی نہ. ہن کریے کی کنجر لوگ ہی ایڈے حرامی بن گئے نے، وہ جگہ جگہ تے چھیڑ کے بہ جاندے نے، مڑ سانوں تے چھتر پھیرنا پیندا ہے. وہ میری گل نہیں سمجھے نے، ورنہ قطعاً اساں یہو جیاں گلاں نہیں چھیڑنا جائز سمجھتے لوکاں دے اگے، لوڑ ہی کوئی نہیں. نہیں سمجھ لگی؟ مسلماناں دا عقیدہ حضور دے صحابہ پاک نے، گل مک. وہ بول دے نہیں جی باقی رہی اچھی نیویں وہ ہوندی رہندی. ہو سکیا اچھی نیویں سجنا کولو سوارا ہو جاندی، ذاتی ویر کما دے نہیں سچی پریت جنا دی. اللہ پکا مرغا ڈالو. ادھر دیکھو ایک اور اعتراض. علامہ چنجو صاحب اس کتاب کا حوالہ دے دے کے اس بیچارے کے منہ میں دند ہے کون سی، وہ پھر اسی طرح ہی اسی انداز بولتا سی ابو بکر جیسا میں تیرا پٹھا گول ہوئے تینوں اینا نہیں پتا تو جیڑی کتاب دا حوالہ دینا ہے یہ پہلا مصنف کون ہے؟ یہ مصنف ابو بکر جساس ہے. یہ معتزلی مذہب دا بندہ ہے. امام زاہبی وغیرہ نے صاف لکھیا ہے یہ معتزلی سے. تے معتزلہ اہل سنت تو ہٹ کے ایک گمراہ فرقہ ہے جڑا حضرت معاویہ نو کافر سمجھدا ہے. تے اساں انہاں دے حوالے سنیے. جا بدعا تو ہے گل کرن والی دند تیرے منہ وچ کوئی نہیں، تو سارے دے منہ وچ ہم گوان لگ پیا. اللہ دے فضل نال ساڈے منہ وچ ہیں. ہاں جی اساں پوری گل سناواں گے کر کر کے ادھی نہیں سناواں گے جی. یہ بندہ ابو بکر جساس ہمارے لیے کوئی حجت دلیل نہیں ہے. اس کتاب کے اندر معتزلہ کے مذہب کے مطابق باتیں ہیں. ہم معتزلے نہیں، ہم اہل سنت و جماعت ہیں. اس بیچارے دی ساری عمارت منہ دی بنائی ڈگ پئی. ایکو گل ہے وہ سمجھ آئی کہ وہ جیلمی دا دادا ہے. بہت اچھا وہ جیلمی نہیں وہ پروفیسر کوئی ہے. ہاں سنیا وہ میں ایک جواب دیتا سی اس موڑ نہیں میرے مطلب کوئی یہو جی گل. ہاں میں ایک جواب دیتا سی. اس آخیا جی تے ویکھو با یزید بستامی ہے یہ مطلب ہے تے یزیدی با یزید یہ وہ نام سی. با یزید پتر دا نام یزید رکھیا ہے. میں کہا جی بالکل ایویں گل ہے. یہ پھر بالکل وہ مطلب با یزید تے کافر ہو گیا تواڈے نزدیک کیونکہ با یزید جو نام ہو گیا. میں کہا جیلمی صاحب پھر ذرا قابو رہا جے تساں جے مرزا تے مرزا کون سی؟ وہ سچی دسیا جی با یزید بستامی اللہ دا فقیر ہے جی. وہ گل من لی جائے جی وہ جیل بھی کہہ بھی یزید نام پتر دا رکھیا تو یزیدی ہو گیا. تو میں کہا تو مرزا اپنے نام نال خود لکھنا ہے مرزا محمد علی تو پھر مرزا آنا تو مرزا کون سی؟ بولو مرزا کون سی؟ ہوں جی وہ یزیدی نے تو مرزائی. ویکھ تیرے ابے دا بھی ہوئی حال سی تیرا بھی ہوئی. تہاڈی مہربانی بس تسی شکر پڑھو کہ عمر ورگا ہے کوئی نہیں. جی مرضی کھانے دے کھرلیاں دے کھلو کے تہانوں کسے ڈکنا ہے. ہاں ورنہ ہائے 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 جڑی میں حدیث سنا چکیا کئی تھاواں دے اوتے ابو داؤد شریف دی ہے وہ اس موقع تے این ٹکانے تے وجنی سی. وقت کوئی نہیں میں سناندا نہیں گل نہیں سمجھ لگی. بول دو اللہ اکبر بس.
تحقیق کے موتی بھی ذرا چن کے رکھو، تحقیق کے موتی بھی ذرا چن کے رکھو، جو دشمن صحابہ ہو اسے بھن کے رکھو، اور ڈرنے کی نہیں ضرورت کسی رافضی سے یارو، جو جلے معاویہ سے اسے بھن کے رکھو۔ اور سنو آخری یہ گل پوری کر دیا کہ عامر بن حمق انہاں نو جڑا حضرت معاویہ نے شہید کرایا سی، ہاں جی وہ اس واسطے کرایا سی کہ کتابیں چ لکھیا الاصابہ وچ بھی طبقات ابن سعد چ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے شہید کران چ کوئی گل کر بیٹھے سن، کوئی گل کر بیٹھے سن تے حضرت معاویہ اس وجہ نال کہ اے وچ ملوث شمار ہوندا ہے، حقیقت ملوث ہونا ہے سی کہ نہیں سی، لیکن انہاں تے الزام ضرور ہے ملوث ہون دا، اگرچہ قتل دے وچ نہیں لیکن گل بات دے وچ کسی جگہ تے عامر بن حمق آئے نے، تو حضرت معاویہ تاں انہاں نو شہید کرایا ہے، قتل کرایا ہے۔ اور ایتھوں اے بھی جواب ہو گیا جڑے کہندے نے کہ جی حضرت معاویہ مولا علی دے مقابلے چ حضرت عثمان دے قاتلاں دے خلاف آئے سن تے پھر قاتلاں نو قتل بھی کیتا انہاں نو کیتا، یعنی بھاویں انہاں دے الزام صحیح ہے یا نہیں، لیکن حضرت معاویہ دی طرفوں قتل اسے الزام دی بنیاد تے ہے۔ اگر ایک دا ایک قتل حضرت معاویہ دی طرفوں اس بنیاد دے اوتے ثابت ہوندا ہے تے پھر سمجھ لو باقی قتل بھی اس بنیاد دے اوتے ہوئے نے، حضرت معاویہ چھڈ نہیں سی دتا۔ ہاں جی جتھے جتھے کوئی ہتھی چڑھیا ہے حضرت عثمان دا قاتل انہوں آپ نے قتل کرایا ہے، اگر کوئی الزام کسی طرح ملوث آیا ہے تو تاں بھی انہاں قتل کرایا ہے، یہ کتابی طور پہ ثابت ہوندا ہے۔ لہذا یہ سمجھنا کہ حضرت معاویہ نے حکومت دی پئی سی پھڑے منہ یہو جیاں گلاں آ گئی جی سمجھ۔ میں حالے مکمل اعتراضات انہوں دے جوابات نہیں جا سکتا وقت دی قلت دے پیش نظر۔ ہاں جی اللہ دے فضل و کرم نال ساڈے اماماں نے ساڈے بزرگاں نے رجا چھڈیا کوئی کمی چھڈی نہیں۔ اللہ جل شانہ انہاں دوستاں دی خدمت ہاں جی یہ فرما رہے ہیں کہ جڑے صحابہ کرام اور اسلام اور دین دے خلاف گلاں کرنے والے لوکاں دے واسطے میاں عارف کھڑی نے شعر بولیا ہے وہ سنا دے۔ عارف کھڑی ہو جہاں لوگوں دے بارے فرماندے نے دھیاں ویچ کے ایشاں کر دے ہونی ہوئی کنجر ذات ہونا دی یارو غیرت جنا دی بوئی او کنجر ذات ہونا دی یارو غیرت جنا